اپنے مرشد تے اپنے دادا مرشد تو کٹھا ہی فیض لین والا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ. او بابا جی نے 11-12 سال اپنے مرشد نو تہجد نماز دا وضو کروایا. یہ مرسلہ ایویں تو نہیں لجاندیاں فرید فرید نارے ایویں نہیں لگ دے. میں تو جو ہی جنوبی پنجاب بچانا تے ہر محفل میں ایک کوئی نعرہ سننا اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یار. کیوں تسی سارے نعرے مار دیو بابا فرید رحمت اللہ علیہ دے نام دے وجہ کیے؟ گولڑے دا تاجدار حضرت خواجہ پیر میر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آج پاک پتن شریف پرسو مبارک دے تشریف لگے آئے تھے. پاک پتن دی گلی چو آپ نعرے لگا دے جا رہے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید. اس رو کے آکھیا شاہ جی تسی تے عالم دین ہو تے لوگ تے جاہل نے. تو ساسا سیدزادے لوگ تے اللہ اللہ چھوڑ کے فرید فرید پہ کر دینے تے تسی تے ولی بھی ہو عالم بھی ہو سید بھی ہو تسی تے اللہ اللہ کہو تسی کیوں فرید فرید کر دیو؟ آپ شکر دی حالت جو سن عجیب کیفیت ہے. آپ نے اس ویلے آ کے فرمایا او جھلیا تو میری تے لوگاں دی گل کرنا ہے. فرمایا اس ویلے تے رب بھی فرید فرید پیا کردا ہے. انہیں آگے ویکو جی پیر مہر علی شاہ شرک کر دے کہندا ہے انہیں آکھیا ویکھو بابا فرید دا نام لے کے تے اے شرک پیا کر دے. یہ کہتا اللہ بھی فرید فرید کر دے. آپ نے فرمایا میں شرک نہیں کردا. قرآن اللہ نے آکھیا میں فرید فرید کرنا. وہ کہنے لگا جی قرآن کتنے لکھے ہے؟ آپ نے فرمایا سن قرآن. آپ نے پھر آیت پڑھی میں بھی پڑھا جو سبحان اللہ کو سارے. آپ نے فرمایا اللہ کہتا فذکرونی اذکرکم واشکرولی ولا تکفرون. اللہ فرماتا ہے میں نو یاد کر میں تینو یاد کراں گا. فرمایا ساری زندگی فرید رب رب کردا رہے ہیں ان رب فرید فرید پیا کردا. انہاں دے نام دے کیوں نہ نعرے لگن؟ اللہ کریم فرماتا ہے جبریل فلاں بندے نال منو پیار ہے تو بھی کرے آکے. جبریل عرض کر دے یا اللہ ماں بھی پیار کرنا. اللہ فرماتا ہے جا دنیا تے اعلان کر دے اللہ پیار کرتا ہے جبریل بھی کرتا ہے دنیا والے تسی بھی کرے آکے. جدو کسے دے نام دے نعرے لگن سمجھو دے نا رب نو پیار ہے. میں چند دن قبل حضرت پیر جماعت علی صاحب ثانی لسانی رحمت اللہ علیہ دور مبارک دی تقریب چرد کر رہا کہ آپ جدو جوان ہوئے تھے جب بیعت نہیں سن ہوئے حضور بابا جی تاجدار چورہ شریف دے تے آپ دے علاقے چک اللہ دے ولی سن حضرت مرزا سکندر بیگ رحمت اللہ علیہ. آپ انہاں دی زیارت لی جانا تے ایک دن مرزا صاحب نے فرمایا اے جماعت علی شاہ جی تسی کسے پیر دے مرید ہوئے ہو کہ نہیں؟ آپ کہنے لگے حضور مرید کی بنا بس جس در جانا نا دکانداری نظر آندیاں نے پیری مریدی اصل کدھر نظر نہیں آندی. تے مرزا سکندر بیگ فرمان لگے شاہ جی جاؤ جا کے کسی اللہ دے ولی دے مرید بن جاؤ دکاناں بھی ہوئی چل دیاں نے جتھے سودے ہون. بھائی کدے خالی دکاناں بھی چلی گئے نے دکانداریاں بھی ہوئی چل دیاں جنہ چا سودا ہوئے. میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہوئے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ایک من کے کجکارے. تے جب بابا فرید رحمت اللہ علیہ دے نام دے نعرے لگ دینے تے ایویں تے نہیں لگ دے دکان چ سودا ہے نا. اس دکان چ سودا تے ہے تائیوں تے بابا فرید دی دکان پہ چل دی ہے ماشاءاللہ. اج بھی اتھوں فیض دے خزانے لٹائے جا رہے ہیں. گرامی قدر حضرات بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دے نعرے لگان والے یہ بھی گل یاد رکھیا جے جدو کسے دے نعرے لگائیے نا حضرت خواجہ حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ سیال شریف دا دولا آپ دا جڑا حجرہ سی نا جتھے آپ عبادت فرما دے سن حجرہ اعتکاف اوپر لکھیا ہوندا سی حضرت یا شیخ عبدالقادر جیلانی شیع اللہ. تسی تھکے تے نہیں بھائی نہیں حق بند ہے ویسے تسی تھک جو ہاتھ کھڑے کرو بلا جڑے جڑے تھک گئے ہو.
چلو ہون ہاتھ چکے بولو میں کچھ نہیں کہہ دفعہ یہی واقعہ میں حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تاجدار شرک پور دے بارے بھی پڑھیا کہ آپ دی بارگاہ چکے منکر آیا تو نے آکھیا اے شیخ عبدالقادر جیلانی دروازے تے لکھیا جے یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ اتھے یا اللہ لکھو آپ چپ کر گیا آپ نے کوئی جواب نہیں دیتا آپ بس پڑھن لگ پہ وظیفہ کرنے لگ پہ یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ وہ منکر بے ہوش ہو گیا ہوش آیا نا تو وہ بھی پیا پڑھے یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ آپ نے فرمایا تینوں کی ہویا کہندا ہونا کی بس میں بے ہوش ہویا تے میں ویکھیا ایک سبز چولے والا بابا آیا تے مینوں کہندا پڑھ یا شیخ عبدالقادر جیلانی شیء اللہ تے پوچھیا تسی کون ہو فرمایا میں ہی شیخ عبدالقادر ہاں میں تینوں دسن آیا سچا ہوے تے جتھے بھی پکارے اسی اوتھے ہی آ جانے ہیں پکارن والا سچا ہوے پتہ چلے انہاں دے نام دے نعرے ماریے آپ بھی آئے جاندے نے نعرہ لگان والا سچے عقائد والا ہوے سچا پیار والا پھر بابے آ جاندے نے گرامی قدر حضرات حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ میں نے جتنے واقعات مرد کیتا یاد سن میں انشاءاللہ عرض کر دیواں گا میں نے تھوڑا پہلے دس دن دے میں تیاری بھرپور کر لیندا مگر میں الحمدللہ کوشش کراں گا اپنے حافظ دے مطابق گفتگو کر جاواں گنج شکر گنج شکر شکر دا خزانہ انہاں بابے نو شکر نال پیار ہے اج بھی جڑا بابے دے دربار جاوے بابا شکر دا لنگر دے کے بھیجدا ہے آپ بھی شکر پسند ہے جڑے روزہ اقدس تے جاون جڑے دربار تے حاضری دیون بابا شکر دے کے بھیجدا ہے پتہ نہیں بابے نو شکر نال کنا پیار ہے گنج شکر شکر دا خزانہ بچپن سینا تے ماں جی نے فرمایا فریدہ پتر نماز پڑھی کر عرض کی تھی امی نماز پڑھیے تو کی مل دے انسان دی طبیعت لالچی ہے نا بچہ بچپن وچ خصوصی طور تے کوشش کردا مینوں وہ چیز مل جائے جتنا مینوں پیار ہے ماں کہنے لگی فرید پتر تینوں شکر پسند ہے نا نماز پڑھی اللہ شکر دیتا ہے اچھا اذان ہوئی نا تے امی نو عرض کی تھی امی جی نماز پڑھیے ماں کہنے لگی فرید پتر تو وضو کرتے میں مصلی بچھاواں بابا فرید وضو کر نماز تے گئے تے ماں نے نا شکر دی پوری بنا کے تے مصلی دے نیچے رکھ دیتی جدو بابا فرید رحمت اللہ علیہ نماز پڑھ کے تے سلام پھیریا تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی ماں کہنے لگی پتر نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے ہوندی ہے مصلی اٹھایا نا تے ویکھیا تے شکر دی پوری شکر کھادی لطف آیا مزہ آیا اگلی نماز ویلے پھر آکھے امی جی اذان ہوگی تے نماز پڑھیے تے شکر ملے گی نا ماں کہتی ہاں پتر نماز پڑھیے تے شکر اللہ دیندا ہے نماز پڑھ کے سلام پھیریا امی شکر کتے فرمایا بیٹا شکر مصلی دے نیچے ہوندی ہے شکر کھلا کھلا کے نا تے ماں نے فرید نو نمازی بنا لیا تسی بھی انج بنا سکتے ہو اپنے بچے نو نمازی دیکھا کرو بچے نو کیڑی چیز پسند ہے اللہ بھی فرماندا نا وَمُبَشِّرًا وَنَذِيرًا کدے بشارت دے کے بلا لے سونیا کدے ڈرا کے برچا کوئی بشارت نہ خوشخبری نہ کوئی لالچ نہ لا جائے کوئی دوزخ دے خوف نہ لا جائے بس اللہ دی بارگاہ چ آ جائے بابا فرید نو ماں نے شکر کھلا کھلا کے نمازی بنا لیا ایک دن آپ بارو کھیل کے آئے نا تے آ کے مصلی آپ ہی بچھایا تے نماز دی نیت کرنے لگے تے ماں کہنے لگی بے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی اماں وضو اج میں بارو کر آیا اتنا فرما کے تے آپ نے نماز دی نیت کر لی ادھر بابا فرید نماز پڑھ لیا ادھر ماں نے بھی مصلی بچھا لیا یہ سجدے جدو کے عرض کی تھی اللہ اج ماں دی عزت رہ اج شکر نہ ملی کدرے فرید نماز نہ چھوڑ دے وے ماں نے سجدے چ سر رکھیا ماں روئی جا رہی عرض کر دی یا اللہ اج ماں دی عزت رہ جائے ادھر فرید نے نماز پڑھ کے سلام پھیرے آؤ تے مصلی اٹھا کے عرض کی تھی اماں ایک ہی ہے اماں نو خیال آیا ہور شکر کوئی نہیں ماں جی نے آ کے ویکھیا مصلی تلے شکر دا دریا پیا چل دے عرض کی تھی اماں جی ایک ہی ہے سینے لگا کے فرما دیا پترا اگے میں رکھ دی رہی ہاں اج انہیں آپ رکھی
بولو سارے سبحان اللہ. انج کڑیاں چنگیاں ماما. اے بچے دا سوچ بند کر دیو یار. وہ چھوٹے بیٹا وہ چھوٹی والے ہون بولنا نہیں ٹھیک ہے. نہیں تو سب تو پیچھے میرا پتر ہے. ہاں جی ہون نہیں بولنا. کڑیاں چنگیاں ماما سن. اج ماما آ گئی بال کٹان والیاں. اج ماما آ گئی ادے بازو پان والیاں. ماما آ گئی ناخن ودھان والیاں تے پتر پیدا ہون لگ پہ ڈکیت. کدے ماں ہوندی سی او کھدر دی چادر سر تے لا کے نا تے تہجد دی نماز پڑھ دی سی. تے تہجد پڑھ کے نا تے فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی, نالے پتر نو دودھ پلا لیندی سی, نالے محمد تے درود پڑھ لیندی سی. پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی. جدوں ماواں انج دیاں ہوندیاں سن پتر بھی انج دے ہوندے سن. اج ماواں بدل گئیاں تے پتر ڈکیت پیدا ہو گیا. اج بھی کدے کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا, فرید تے دوجا نہیں آنا, فرید دا کوئی غلام تے آوے ہی آوے. کو ماں تے انج دی ہوے. گرامی قدر حضرات, ککر دے بوٹے نو کدے سیب دا پھل نہیں لگیا, سرو دے بوٹے نو کدے انگور نہیں لگے. اس طرح ماں ہوے بے حیا تے بے پردہ تے اس ماں دی گود وچ جیڑی ماں دودھ پلاندے پتر نو انڈیا دی فلم ویکھے. جیڑی ماں پتر نو دودھ پلاندے تے پتر دی تربیت کردے انڈیا دے گانے سونے فیس بک واٹس ایپ تے لگی رہو. اس ماں دا پتر وڈا ہو کے عالم دین حافظ قرآن یا ولی کیویں بن سکدا؟ دیوے وچ پانی پا دئیے تے لو تے روشنی نہیں ملدی. دیوے وچ تیل پاواں گے تے پھر روشنی ملے گی. اتھے عشق رسول دا تیل ڈالو گے تربیت دے اندر تے پھر اولاد جوان ہوے گی تے تانوں محمد دے دین دی روشنی عطا کرے گی. یہ چاہتے ہو نا اولاد نیک ہو جائے تو پہلے ماں دے سر تے دوپٹہ دے. ماں نو پردہ کرو, اپنی بیٹی نو پردہ کرو. اج دی بیٹی کل دی ماں ہے. بابا فرید رحمت اللہ علیہ دا صرف ذکر سن کے نہیں جانا, بابا فرید دا پیغام بھی سن کے جاؤ. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نو ماں ایڈی خوشبخت نصیبہ والی میری. جب مرشد کامل دے ہاتھاں میں ہاتھ دیتے نا 12 سال تقریباً اپنے مرشد نو تہجد دی نماز دا وضو کرایا. آج تے پیڑیاں مریدیاں انج دیاں رہ گئیاں کہ مرید ہو گئے نا تے بس. وہ نوجوان میں مثال دینا اکثر کے جا رہا تو انہیں شاپر پکڑیا. میں کہا ایک یہ کہندہ پیران دے عرس تے چلیاں تے اے لنگر لے کے چلیاں 5 کلو کچھے چاول نہ لنگر چے حصہ پان چلیاں. شام نو میں بیکھا تے ایڈا شاپر چکیا. میں کہا ایک یہ کہندہ لنگر لے کے آیا. ادھروں کچھے چاول لے جاندے نے ادھروں پکے لے آؤندے. ٹھیک ہے اسی لنگر دے قائل مگر صرف لنگر نہیں ولیاں دا فیض بھی حاصل کرو. ولی دے ہاتھ چاہتا کیوں دیدہ بیعت کیوں کری دیا کیوں مرید بنی دا. پڑھو قرآن. گھر جا کے ایک باری سبحان اللہ ضرور بولے آج, کیونکہ ایتھے تو سانا ہاتھ چکنے تے نہ اونچا بولنا ہے سبحان اللہ. انہوں لنگر تقسیم نہیں کر چھڑیا پہلے. ساڑھے سیال کوٹ کہندے نے بھکھا بٹیرا بوتل لڑتا ہے. اچھا بولو سبحان اللہ سارے ہوئے. اللہ نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. اللہ نے رجا فرمائی ایمان والے متقی بن جاؤ, پرہیزگار بن جاؤ. اللہ تک پہنچن واسطے کوئی وسیلہ ڈھونڈ لو. نوجوانوں یہ وسیلہ کی ہے, یہ وسیلہ کنوں کیا جاتا ہے. حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ القول الجمیل جو فرما دینے یہ وسیلے تو مراد مرشد ذات ہیں. اللہ نے فرمایا میرے تقیوں نے مرشد ڈھونڈ, میرے تقیوں نے وسیلہ ڈھونڈ لے. میں آسان کر کے عرض کر
کراں اللہ نے فرمایا ففروا الی اللہ اللہ ول دوڑو دوڑو اللہ دی ذات ول اسی کعبے ول جائیے رب ملدا کوئی نہیں مسجد دا گھر نے رب ملدا اوتھے بھی کوئی نہیں رشتے ٹر جاؤ رب ملدا اوتھے بھی کوئی نہیں عرض کیتی یا اللہ تو کہنا دوڑو میرے ول ملنا کتھے میں نوجوانوں اللہ فرمایا دوڑ میرے ول اساں دوڑ لگا دیتی یا اللہ رات پتہ کوئی نہیں نہ ہور آسان کر کے عرض کر دے میں 94 دی ادھر محفل آ رہا میرے برادر طریقت حاجی ارشاد صاحب چراہی ملے کہن لگی اسی صاحب کتھے چلے ہو نہ کہ 94 جانے مینوں رات پتہ کوئی نہیں کہن لگے میرے نال چلو مینوں رات پتہ ہے میں محفل تک لے چلا مینوں رات پتہ ہے مینوں رات پتہ ہے اللہ فرمایا میرے والے نہیں کسے اوس نہ لے آویں جنوں رات پتہ او دے نالاویں جنوں راہ دا پتہ ہے ففروا الی اللہ اللہ فرماندا دوڑو اللہ ول شیطان نے آکھے سی لاقعدن لهم صراطک المستقیم او جڑا سیدھا راہ ربا تیرے والا ہوندا میں اس راہ تے بیٹھ جانا میں تیرے بندے نو تیرے تک نہیں اوندے نا میں کتا بن کے بیٹھ جاواں گا رستے دے اندر میں تیرے بندے نو لاغوینہم اجمعین اغوا کر کے تیرے تو دور لے جاواں گا اللہ فرمایا میرے والا اون والے راہ وچ کتا بیٹھا ہی کسی چودھری نو بندہ ملن جاوے تے راج کتا بیٹھا ہوئے نا چودھری دے دروازے اگے کتا بیٹھا ہوئے تے پتہ کی کری دا اندروں کسی نو بلائی دا یار اندروں باہر آتے منو اندر لے جا ہے نا اللہ فرماندا کسی اوس نال آویں جدے کولے کتا ڈردا ہے کسی ولی نال آنا جنوں راہ دا پتہ ہے جدے کولے کتا بھی ڈردا ہوئے آج وابتغوا الیہ الوسیلہ دا معنی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں راو دے ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں راو دے بن مرشد تینو راہ نہیں ہو لبنا رل مر سے بچرا دے وابتغوا الیہ الوسیلہ راہ دے ہر کوئی آکھاں میں بھی آکھاں راہ دے بن مرشد تینو راہ نہیں ہو لبنا رل مر سے وچ راہ دے اللہ فرماندا میرے راہ والا ہونا ہی نا تے کسی اس نہ لاویں جنوں راہ دا پتہ ہے وابتغوا الیہ الوسیلہ یہ مرشد اس واسطے ضروری ہے بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے 12 سال مرشد نو وضو کرایا تہجد دی نماز دا جدو 11 سال گزر گئے تے 12ویں سال دی آخری رات آئی نا آخری رات تو بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آرام فرما رہے نا تے مرشد کامل حضور خواجہ قطب عالم قطب الاقطاب شیخ المشائخ حضرت بابا جی بختیار کاکی رحمت اللہ علیہ میرے تو قبل مفتی صاحب قطب دی تعریف فرما رہے سن یاد رکھیے قطب اجڑیاں مائی چکی چلاندیاں سن نا پرانے زمانے دے اندر وہ چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن تے اوپر والے پارٹ دے اوپر ایک لکڑی دی کلی ہوندی سی وہ کلی نو قطب کیا جاندا اگر قطب نو اکھیڑ لئیے تو چکی چل دی نہیں اس طرح اولیاء وچ قطب انہوں کیا جاندا ہے کہ جیڑا چکی دے قطب دی طرح پورے شہر دے نظام تے چکی چلاوے ہر شہر ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندا ہے حضرت شیخ المشائخ محبوب الہی حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ دی بارگاہ ایک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور
دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل رہا ہے. فرمایا دلی دا کتب بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا او دلی گیٹ تے خربوزے پہ بیچدا ہے، او دلی دا کتب ہے. انہاں دے مرتبے ویکھ تے عاجزیاں ویکھ. او مرید عرض کردا بابا جی میں او کتب صاحب نو ازما کے آواں. فرمایا جا نا. مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چک تے کرایو. آپ نے ایک خربوزہ چک کیتا، تھوڑا جا کھا کے سٹ دیتا، کہنے لگا پھکا اور چک کرو. بابا جی نے دوسرا دیتا، وہ بھی سٹ دیتا، کہنے لگا پھکا اور چک کرو. بابا جی تیسرا، چوتھا، پنجواں، ساری دکان ہی چک کر گیا. بابا جی بھولے ہی نہیں. وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا حضور بندہ تے واقعی ڈھلا ہی ہے. چند دن دے بعد وہی مرید آ کے کہنے لگا حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا. فرمایا دلی دا کتب بڑا سخت ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ رہی ہے، او دلی دا کتب ہے. حضور چیک کر کے آواں. فرمایا جا چیک کر کے آ. گیا تے جا کے کہنے لگا بابا جی یہ شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا دیتا، وچ تنکا ڈال کے روڑ کے کہنے لگا یہ خراب ہو گیا، اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھے نے. اے ہر سبحان اللہ جی. اگر میں کتب دی تعریف والے پیسے پینڈے پہ گیا تقریر ایسے تے ہو جانی ہے. نہیں تو مطلب غوث پاک دے دروازے لا جنا بابے نے کیویں چور نو کتب بنایا. جڑی اب کتب دی تعریفات حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نے جامع کرامات الاولیاء وچ، امام شعرانی رحمت اللہ علیہ نے، حضور مجدد پاک نے، حضور داتا پیا نے کشف المحجوب دے اندر، حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ نے کتب دی جڑی تعریفات کیتیاں انہاں تے میں گفتگو کراں. علیحدہ عنوان سارا مڑ واپس آ جا. اپنے مرشد کامل حضور قطب الاقطاب حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے 12 سال وضو کرایا. جدو آخری رات آئی نا تے بابا فرید آرام فرما رہے. خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ تہجد دی نماز ویلے اٹھے، اٹھ کے فرمان لگے اٹھ فریدہ ستے اتے جھاڑو دے مسیح. اٹھ فریدہ ستے اتے جھاڑو دے مسیح. تو ستا او جاگدا تیری ڈانڈے نال پرید. اٹھ فریدہ ستے آؤ اتے خلقت ویکھن جا. مت کوئی مل جائے بخشیا اتے تو بھی بخشیا جا. مرشد نے جگایا تے آکھیا اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیت. تو ستا وہ جاگدا تیری ڈاڈے نال فرید. بابا فرید اٹھے 12ویں سال دی آخری رات سی، کچھ لیون دی رات سی. آپ دی عادت مبارکہ سی کہ اپنے مرشد کامل روزانہ پانی گرم کر کے وضو کرواتے سن. آخری رات امتحان دی رات، سردی یخ بستہ رات. آپ نے جدو لوٹے نو پانی دا لوٹا چکے آپ بھر کے شام پہ رکھ دے سن، لوٹے نو ہاتھ لگایا تو ویکھیا پانی بڑا ٹھنڈا ہے، میرے بابے نے وضو کرنا ہے. آپ نے دیا سلائی کو تلاش کیتی ہوگا جی اس ویلے جو بھی اگ دا نظام سی. آپ نے دیکھا کہ کلی بچ کچھ بھی نہیں. امتحان ہوندے نا عشق دیاں منزلاں دے. آپ نے خیال آیا ہوں میں اپنے بابے نو وضو بھی کرانا ہے، مرشد کامل نو وضو کرانا ہے تے پانی بھی گرم کرنا ہے. کیویں کرا؟ آپ نے دیکھا دور کدھر اگ پہ بلدی نظر آوے، دھواں پہ اٹھدا ہے. خیال آیا پانی گرم کرا کے لے کے آواں. میرے بابا جی تے مرشد نے کہا آپ نے وضو فرمانا ہے. آپ ٹورے ٹورے تے او سامنے گاؤں وچ گئے تے ویکھیا کہ گھر وچ دھواں اٹھدا پیا. تے آپ نے دروازہ کھٹکایا تے ایک بی بی باہر آئی، لٹا کے کر کے کہ آپ نے فرمایا آ میرے مرشد نے وضو کرنا جی تے آ پانی گرم کر دیو.
بی بی نے جدو بابے فرید دے چہرے وال ویکھیا تے آ بابے دی سونی سونی چشمے آہو ہیں اکھ خوبصورت اکھ الذین اذا رؤوا ذکر اللہ ولیو ہوندا جنوں ویکھیے خدا یاد آ جائے آ بابے دی سونی سونی اکھ میں کیڑا رنگ پیش کراں ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں کیڑا رنگ دیواں اکھ اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا 100 ٹکڑے بی بی نے جدو حضرت بابا فرید دی اکھ ویکھی نا تے کہن لگی بابا پانی تے گرم کر دے مانگی آ اکھ مینوں دے دے یعنی ہوتی نیت بدل گئی انہیں آکھا کہ تو اپنا آپ مینوں دے دے بابا بابا جی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اچھا میں اکھ دے دے مانگا پانی تے گرم کر کے دے تے نال چھری بھی لے کے آیا جی عورت جڑے ویلے پانی گرم کر کے لے کے آئی نا تے انہیں چھری بھی نال رکھی پلیٹ دے اندر بابا جی نے پانی دا لوٹا پکڑیا گرم ہے تے آپ نے چھری پکڑی اپنی اکھ وچ ماری اکھ نکال کے تے پلیٹ وچ رکھ دی بابا جی اکھ نکال کے جدو بی بی نے دے کے آئے نا تے اپنی اکھ تے اس طرح پٹی بند کے نا تے آ کے تے حضور خواجہ بختیار کاکی نو وضو کروا رہے بابا جی وضو کر دیں جو کہ فرمایا فرید یہ پٹی کیوں بندی ہے آپ کہتے ہیں بابا جی میری نہ اکھ آئی ہوئی ہے کسی دی آنکھ آشوب چشم ہو جائے اکھ سرخ ہو جائے لال ہو جائے خراب ہو جائے آنکھ پنجابی چ سادہ کر کے عرض کرم ککرے آ جان اکھ وچ پنجاب وچ ساڈے لوگ بعض شہراں وچ کہندے نے اکھ آئی ہوئی ہے یعنی مطلب ہوندا اکھ خراب ہے خواجہ بختیار کاکی نے فرمایا فریدا پٹی کیوں بندی آ عرض کی تھی حضور میری آنکھ آئی ہوئی ہے خواجہ بختیار کاکی وضو کر کے کھڑے ہو گئے فرماتے نے فریدا پٹی کھول دے آنکھ آئی ہوئی پٹی کھول دے اکھ اچھا بولو اکھ فرید نے پٹی کھول کے دیکھا تے اکھ آئی ہوئی ہے لو جی مرشد کامل نے جدو فیض عطا کیتا نا حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ آپ پھر بابا فرید نو ملن آئے پاک پتن شریف دونہ دی یاری بڑی سن اللہ محمد 4 یار اے جڑے 4 یار نے اونا چے بھی ایک نے یہ 4 یار سن اپنے دورے یار یار نو ملن آئے نا تے دو میں سامنے سامنے کرسی تے بیٹھے حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ بابا فرید نو کہنے لگے بابا جی اے ولایت دی کیڑی منزل تک پہنچ گئے ہو تے بابا فرید رحمت اللہ علیہ فرماتے ہیں حضور میں اس منزل تے ہاں کہ آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا اینو میں کدے آکھا نہ اڑ آپ نے جی اینا ہی فرمایا تے کرسی اڑ پئی او اوپر جا کے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی کہتے ہیں حضور منو تے نیچے اتارو بابا فرید فرماتے ہیں نیچے آؤ میں جے کدوں آکھے اڑ تسی سبحان اللہ کل بھی بولیا جے مینوں پھر بھی تسلی رہے گی بولے تے ہاؤ نا تقریر تسی آج سن جاؤ آپ نے فرمایا نیچے آ جا میں آج کدوں آکھیا اڑ کرسی نیچے آ گئی میرا دل کرتا میں تھے قرآن پڑھا بھائی پہلے سنو قرآن پھر سنو حضرت میاں محمد بخش دا کلام اس حوالے نال جڑے اے جدو بول دے نا اے اللہ والے جدو بول دے جو انہاں دے لباں چوں نکل جاندا ہے اللہ نے رضا فرمایا لهم یشاءون عند ربهم ذلك جزاء المحسنین اسی دعا کریے او مننے نہ مننے او دی مرضی ہے او اللہ الصمد ہے نا او صمدیت ہے او دی ذات انہوں کسی دی پرواہ نہیں ہو کسی دی مننے یا نہ مننے پر جدو آئی نا اپنے دی واری اللہ فرمائے لہم ما یشاؤون عند ربہم آج نہ یاریاں میرے نہ لگ گئی نا آج جڑے میرے ولی نے اللہ فرماندا انہوں ہاتھ اٹھاون دی لوڑ نہیں لب ہلاون دی لوڑ نہیں فرماندا دل چ ارادہ ہی کر دینا میں پورا کر دینا دل چ ارادہ کر لینا پورے کر دینا
میاں محمد بخش رحمت اللہ نے اس آیت انج ترجمہ فرمایا. آپ ارشاد فرماتے ہیں سچے مرد بھائی سچے مرد اس صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیدہ ہو اے پکی خبریں آسانوں مولا پاک منیدہ ہو اے پکی خبریں آسانوں. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں. یہ تھکے نہیں تو میں گل سنا دے بھائی. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے کہ جنگ احد کے اندر نا ایک حضور دے صحابی شہید ہو گئے. حضرت مالک بن سینان رضی اللہ تعالی عنہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دے والد ہیں. آپ شہید ہوئے نا تے آپ دی ایک چھوٹی جی بچی شام دا ویلا تے مدینے دے باہر کھڑی ہے. جڑے صحابی میدان احد جو مدینے والا ہوندے نا بچیوں نو پوچھ دیئے میرے بابا کتھے نے. صحابہ نو پتہ سی تے بابا شہید ہو گئے. ہر صحابی کہتے تھے بیٹی میرے پیچھے فلاں صحابی آ رہے نے انہوں نے پوچھ لو بابا کتھے. حضرت مولا کائنات حضرت سیدنا مولا علی مرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ دی سواری آ رہی. بچی آپ دی سواری دی محرم پکڑ کے نا ٹوٹی ٹوٹی مدینہ دی گلی تک آ گئی تھی. کہندی حضور میرے بابا کتھے نے. اجی آئے کیوں نہیں. مولا علی نو پتہ سی تے بابا شہید ہو گئے نے. آپ نے دسیا نہیں کہ بچی دا دل نہ ٹوٹ جائے. پیار کر کے سر تے فرمان لگے دیئے میرے پیچھے نا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آ رہے نے انہوں کل پوچھ نبی بابا کتھے. بچی پھر مدینے دے باہر آگئی. حضرت سیدنا عثمان غنی دی سواری اڑیک دی رہی. جدو آپ آئے نا تے محارہ پکڑ کے نال نال بچی ٹوٹ دی جا رہی تھی. کہندی حضور میرے بابا کتھے نے. آپ نے پتہ سی تے بابا تا شہید ہو گئے. دل نہ توڑیا تھے. آپ نے فرمایا کہ بیٹی میرے پیچھے نا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے انہوں کو پوچھ لو. بچی پھر مدینے دے باہر آ گئی. تاجدار عدل حضرت سیدنا عمر فاروق دی سواری آئی. بچی پھر نال نال ٹوٹی مدینے دی گلی چنالے پوچھے میرے بابا کتھے نے. پتہ سی بابا شہید ہو گئے. آپ نے پیار دے کے سر تے فرمایا بیٹی میرے پیچھے نا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پہ آندے انہوں کو پوچھ لی بابا کتنے. مفتی احمد یار خنیمی فرما دے کہ بچی پھر مدینے دے باہر آئی. جدو تاجدار صداقت دی سواری آئی نا تے بچی آپ دی سواری دی محرم پکڑ کے نال نال ٹر دی جا رہی. عرض کر دی اللہ جپالا میرے بابا کتنے نے. آپ نو نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گئے نہیں. آپ دے لبا چو نکل گیا بیٹی رونا میرے پیچھے پہ آندے نے. ادھر اسرائیل روح لے کے جا رہے. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی تھی یا اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں بنا چاہیے. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں بھئی جو کچھ کہن. انڈیا دا شہر احمد آباد ہوتے کلہ دے ولی نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اوچ شریف دے سادات خاندانی چون. آپ تہجد نماز پڑھن واسطے نا وضو کر کے گھروں جا رہے تھے. اندھیرے چ نا آپ نو گلی چ کسی چیز نہ ٹھوکر لگی. آپ گردے گردے بچ گئے. اٹھ کے نا تے اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا کہ جس نہ ٹھوکر لگی سخت چیز محسوس ہوئی. تے اپنے آپ نو فرما دے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے. اٹھ کے فرما دے ہورے کی ہے.
صبح اٹھ کے لوگ جب اس چیز نو ویکھیا تے لوگ حیران رہ گئے کہ وہ ایک پاسے لکڑی ہے، ایک پاسے لویا ہے، ایک پاسے پتھر ہے، تے ایک پاسے ویکھ کے کہندے نے لوگ اے ہو رہے کی اج بھی وہ چیز میں کتاب پڑھیا احمد آباد آپ دی قبر تے موجود ہے۔ انگریز اپنے دور حکمرانی کٹ کے یورپ دیاں لیبارٹریاں چلا گئے، جب رپورٹ آئی تے رپورٹ تے لکھیا سی کہ ایک پاسے لکڑی ہے، ایک پاسے لویا، ایک پاسے پتھر ہے، ایک پاسے ہورے کی ہے۔ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبان حولا اللہ بولو سبحان اللہ۔ میں تہاڈی جان چھڑ دین لگا بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا ہے۔ صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو۔ میں بڑے دنوں کے بعد اوکاڑے آیا سا، میں گلی چ کہہ رہا سا حاجی شاہ صاحب نو کہ اج بڑی سبحان اللہ جمع ہو گئی ہونی میرے واسطے بھائی، اج جنی جمع کیتی ساری مینوں دے دیو میں نال لے جاواں بھائی۔ سبحان اللہ سبحان اللہ۔ جو کچھ کہن زبان بابا جی نے شکر بڑی پسند سی نا۔ ایک تاجر پاک پتن دی گلی وچ بوریاں بھر کے شکر دیا لے کے جا رہے، بابا جی نے جدو خوشبو آئی نا شکر دی تے بابے نے شکر پسند ہے، آپ قریب جا کے فرمان لگے بوری چکی ہے۔ تاجر نو خیال آیا بابا جی نو شکر پسند ہے، جے میں آکھیا شکر ہے انہاں فرمانا بوری کھولو شکر کھلاؤ۔ تے میں منڈی چو ہو گیا لیٹ، کہنے لگا بابا جی اے نمک ہے، اے کی ہے؟ بابا فرید رحمت اللہ علیہ فرماندے نے چلو جی نمک ہی ہوئے گا۔ انہیں جا کے جدو منڈی چ بوریاں کھولیا ویکھیا سارا ہی نمک ہے، ویکھیا لکھاں دا نقصان ہو گیا، دوڑیا پاؤ کا پتہ نہیں آیا، قدماں دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی اے نمک نہیں شکر سی۔ فرمایا شکر ہی ہوئے گی۔ انہیں جا کے بوریاں کھولیاں ساری شکر بن گئی۔ خواجہ خان عالم نو پتہ چلیا، فرمان لگے بڑا عجیب بابا ہے، شکر دا نمک بنائی جاندا ہے، نمک دی شکر بنائی۔ اچھا جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ۔ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں یہ چیزاں دیاں خاصیتاں بدل کے رکھ دیں دے، انہاں دے تے لباں چو نکلنا نا بھائی۔ اجڑے بیلی کہندے داتا صاحب کی لین جاندے عرس مبارک سی نا پرسو داتا پیر رحمت اللہ علیہ دا بابا فرید رحمت اللہ علیہ دے دربار چلو جو تے کئی دوست کہندے نے کی لین جاندے ہو پیروں کول ولیاں دے بوئے تے کی لین جاندے ہو، ایتھے کی ہے؟ میں کدے فرقہ واریت دی گل نہیں کی تھی کیونکہ میرا پیغام محبت جہاں تک پہنچے۔ میں لکھ بار لعنت بھیجنا فرقہ واریت تے، مگر اپنا عقیدہ بیان نہ کرے تو بندہ بے غیرت ہوتا ہے۔ میں اپنے عقیدے دی گل کر رہے ہیں۔ جی کوئی آکھے نا ولیاں دے دروازے کی لین جاندے، لوگ دلیلیں بھی دیندے نے، کہندے نے کہ اللہ فرماتا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اللہ فرماتا ہے میں شاورک دے نیڑے ہوں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي ادعونی استجب لکم۔ اللہ فرماتا ہے کہ میں نیڑے ہوں، میں قریب ہوں، ان رحمت اللہ قریب من المحسنین، میں قریب ہوں، میں شاورک دے نیڑے ہوں، میں سننا، وہ سنتا ہے، کوئی شک نہیں ہے سنتا ہے۔ اعلی حضرت فرماتے ہیں حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی بارش دی دعا کرنے واسطے قوم دے نال جا رہے، بارش نہیں ہو رہی تے آپ راہ چ پلٹ آئے۔ امت نے عرض کی تھی حضور بارش دی دعا نہیں کرنی، آپ نے فرمایا بارش آ جائے گی۔ حضور جتے دعا کیتی نہیں تے بارش کی میں آ جائے گی؟ فرمایا اساں تے دعا نہیں کیتی، میں ویکھیا راہ وچ ایک چھوٹی جی کیڑی، ایک چیونٹی اپنے ہاتھ آسمان وال ویکھ کے کہہ رہی ہے اے بندیاں دے گناہاں دی سزا سانوں کیوں دینا تے بارش برساؤ نا؟ آپ نے فرمایا رب نے کیڑی دی من لئی ہے تے منن تے آوے تے کیڑی دی من لوے۔ وہ سندا سارے دے لوگ کہندے نے کہ اللہ شارک دے نیڑے وے، او قریب ہے، وہ اندر کہندا کہ اجیب دعوت الداعی اذا دعان، جدوں میرا بندہ پکارے میں سننا۔ پھر تسی ولیاں کول کی لین جاندے ہو؟ اللہ نو کہہ لو او نیڑے وے۔ مرض کیتی یا اللہ گل تے ٹھیک ہے، وہ ہے بھی شارک دے نیڑے وے، ہے بھی قریب ہے، تو سندا بھی ہے، پھر اسی پیراں تے ولیاں کول کیوں جائیے؟
اللہ فرماتا تینوں ولیاں کول تے جانا ہی پوے گا. یا اللہ کیوں؟ اللہ فرمایا سندا میں ساریاں دیاں پر مندا میں پیاریاں دیاں. سندا میں ساریاں دیاں پر مندا میں پیاریاں دیاں. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا اوہو پکی خبر ہے سانو. اللہ کریم اپنے بندیاں دی سندا تے قریب تو ہو کے سندا ہے. بابا فرید رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر نا ایک مرید نے زمین دا کوئی ٹکڑا کوئی زمین دا کوئی کھیت آپ نو تحفہ تا نظرانہ تن پیش کیتا. چند دن گزرے تھے قبضہ گروپ والے آگئے تھے کہنے لگے بابا جی یہ زمین ساڑی ہے. فرمایا بھائی منو تے مرید نے تحفہ تے نظرانہ پیش کیتا ہے. کہنے لگے بابا جی اسی نہ تھوڑنوں عدالت وچ مقدمہ کریں گے. آپ نے فرمایا بڑے شوق نہ کر لو. قاضی دی عدالت وچ مقدمہ ہو گیا. قاضی نے جدو حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نو عدالت وچ بلایا نا تے بابا جی گئے. آپ نو قاضی پوچھدا ہے بابا اس زمین کی لیے؟ ہن بابا جی نے قرآن پڑھیا. میں بھی پڑھا بس اور تھوڑے لمحے منو قبول کر لو پھر میں بس جا رہا بھائی. میں رات بھی 2-3 تقریرہ کرنی آؤں دیاں بھائی جی. میں کمنٹس کر صبح بھی میں تقریباً زور تو بعد جڑا مالے پڑھنے, رات بھی کل جڑا مالے بھی. تو میری دن رات دی مصروفیت ہے, روزانہ راتاں دی جگراتے, سفر در سفر در سفر. یہ تھوڑی سبحان اللہ ہوتی ہے, تھوڑا محبت ذوق ہوتا جڑا میری روزانہ دی تھکاوٹ اتار دیندا, میں پھر تازہ دم ہو جانا. بابا جی رحمت اللہ علیہ نے قرآن دی آیت پڑھی. آپ نے فرمایا اللہ کہتا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. پروردگار نے فرمایا سا زبور دے اندر لکھے آئے تسی اپنی اولادہ نو اپنے زر زیور زمین دا بارش بنا دے ہو. اللہ فرماتا میرا پتر کوئی نہیں, تسی اپنے پترانو اپنی زمین دا بارش بنا دے ہو. میں اپنے ولیانو اپنی زمین دا بارش بنا دیتا. فرمایا اللہ تے کہندا زمین ولیاں دی ہے. قاضی کہنے لگا بابا جی زمین تو ہاڑی ہے تو پھر کوئی رجسٹری, کوئی انتقال, کوئی پروف, کوئی گارنٹی, کوئی کاغذات. آپ نے فرمایا منو تو مریداں تحفہ دیتا ہے بھائی. رجسٹری انتقال کوئی میرے کو کاغذات نہیں ہیں. قاضی کہنے لگا بابا پھر زمین تو ہاڑی تے نہ ہوئی. بابا جی فرمان لگے یار پھر کاغذ کی کر لینے, آجا زمین کو بھی پوچھ لینے تو کی لیے, آجا زمین کو پوچھ لینے تو کی دیئے. قاضی کہنے لگا بابا کہتے زمینہ بھی بولیاں. آپ نے فرمایا لوکاں دی ہوئے نہیں بول دی, فرید دی ہوئے بول پہ دی ہے. لوکاں دی نہیں بول دی, فرید دی زمین ہے بول پہ دی. وقت مقرر ہو گیا, وقت مقررات دی قبضہ گروپ والے قاضی نہ لاگے تے بابا جی مریدہ نو لے کے تے پہلی تے پڑھنے تے جا کے کھلو گے. قاضی بابا جی رحمت اللہ علیہ والے بیکھی جا رہے ہو. آپ نے فرمایا قاضی پوچھ زمین کی دیئے. قاضی نے زمین وال چہرہ کر کے پوچھیا زمین کی دیئے. پہلی دے ذرے ذرے چی آواز آئی او قاضی قضیہ نے آپ لکھے جنا رہ جائیں. اے دنیا دی زمین بھی فرید دی ہے, جنت دی زمین بھی فرید دی. دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی. یہ نہ آگے کہ مولوی ہمیں حقائدہ بیان کر جاندے. ہاں میں تو انہوں قرآن دیا دلیلہ نال نال پیش کر رہے ہیں. پڑھا قرآن زمین دی تے میں قرآن دیا ہے سنا دیتی. ہن میں تو انہوں جنت دی سناما کہ جنت بھی فرید دی ہے. اللہ نے قرآن چے سارا کچھ بیان فرمایا کہ جنت ولیاں دی ہے, جنت ولیاں دی ہے. اللہ نے رجا فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا نتقيا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين
الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ فرماندا تلک الجنہ، آ جڑی جنت ہے نا، نورث من عبادنا من کان تقیا. اللہ فرماندا یا ساونا بندیاں نو وراثت چ دے دتی ہے جڑے عبادت والے نے، تقوی والے جڑے تقوی والے نے. اساں اے جنت انہاں نو وراثت چ دے دتی، اولئک هم الوارثون. اے وارث نے جنت تے جڑا چیز دا وارث ہوے او جنوں دل کرے دے دے. او یا جی او حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا تے جی میں بچے گھروں دے بنا دے نا، ریت دے گھر اپنے پیر دے اتے بنا دے نا. حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ بغداد دا تاجدار ولایت دا تے اس طرح کر کے دریائے دجلہ دے کنارے نا اپنے پیر دے اتے چھوٹے چھوٹے گھروں دے تے گھر پہ بنا دے نے. ہارون رشید دی بیوی ملکہ زبیدہ قریب تو گزری، سیر کرن واسطے نکلی نا تے کہندی ہے اے بہلول ایک ہی پہ کر دیو. آپ چونکہ مجذوب والی سن نا، درویش والی سن، تے آپ فرماتے ہیں جنت چ کوٹھے پہ بنانا. زبیدہ کہندی حضور کوئی ویچ دے بھی ہو؟ فرماتے ہیں کوئی گاہک ملے ویچ دینے ہاں. حضور کنے دا ویچ دیو؟ فرمایا کوئی 10 دینار دے نا تے ویچ دے تھے. زبیدہ خاتون نے اپنی نوکرانی نو کہا 10 دینار دے. انہیں 10 دینار بابے دی تلی تے رکھے. بابے جی نے دینار پکڑے تے دریا چ سٹ دے. ایک گھر نو اس طرح ڈھا کے نا تے گھروں دا ڈھا کے فرما لگے جا بی بی تیرا جنت محل پکا ہو گیا. زبیدہ خاتون جدو گھر گئی ہے نا محلے چ تے رات نو ہارون رشید بادشاہ دی قربے چ بیٹھی ہیں تے بادشاہ نے پوچھا بیگم اج دن کیسا گزاریا؟ آکھیا میں تے دریائے دجلہ سیر کرن گئی ساں تے اوتھے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ سن تے آپ گروندے بنا رہے سن. میں پوچھا حضور کی کر دیو؟ فرمایا جنت چ کوٹھے پہ بنانا. میں عرض کیتی حضور کو بیچ دیو؟ فرماندے نے کوئی گاہک ملے ویچ دے. میں پوچھا کتنے دا؟ کہنے لگے 10 دینار میں دیتے تے آپ نے دریا چ سٹ دیتے تے آپ نے ڈھا کے فرمایا جا بی بی تیرا جنت محل پکا ہو گیا. بادشاہ ہارون رشید کہنے لگا تو ایڈی سیانی عورت ہے، جہاں دیدہ خاتون تھے تو 10 دینار ضائع کر دیتے، انج بھی کدے جنت ملی ہے. بادشاہ نے بیوی نو ڈانٹ کے تھے جدو رات لیٹے نا ادھی رات ویلے بارو ہارون رشید بادشاہ نے ویکھیا جنت دی سیر خواب وچ پیا کرنا. ایک محل تے لکھیا زبیدہ خاتون. ہارون رشید اندر جان لگا، فرشتے نے دھکا مارے آؤ، کہن لگا میری بیوی دا محل ہے. فرشتے آکھیا نا نا ایتھے او آؤندا جنہیں خریدے آئے ہوئے. ہارون رشید دی اکھ کھل گئی. ادھی رات ویلے دوڑدا دریائے دجلہ دے کنارے آیا، دیکھیا بہلول دا نا اجے بھی گروندے پہ بنا دینے. عرض کردہ بابا جی کی پہ کرنے ہو؟ فرمایا جنت کوٹھے پہ بنانا وا. کہن لگا بابا جی کو بیچ دے ہو؟ فرمایا کوئی گاہک ملے بیچ دینے ہاں. بابا جی کنے دا بیچ دے ہو؟ فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے ہاں. بادشاہ نے عرض کی تھی لجے پالا زبیدہ نو 10 دینار دا بیچے آجے، میں نو پیالہ بھر کے ہیریاں دا بیچ دے ہو. فرمایا جیڑا بیچ کے سودا کرے انہوں مہنگا بیچنے. جیڑا ویکھ کے سودا کرے انہوں مہنگا بیچ دے. تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا. اے جنت دے وارث ہوندے نا. تائیوں صحابی رسول حضرت ربیہ نو جدو حضور نے فرمانا سال ربیہ سوال کر مانگ جو مانگنا ہی، تو انہاں کیا سی نا کہ انی مرافقتک فی الجنہ، جنت نہیں کملی والے کچھ دینے نا تے جنت چ اپنا ساتھ عطا کر. بھائی جڑا دے ہی نہ سکے تو کل منگن دا فائدہ کی. صحابی نے دسیا کہ تجھ کو تجھی سے مانگ کر مانگ لی ساری کائنات، مجھ سا کوئی گدا نہیں، تجھ سا کوئی سخی نہیں. اللہ نے فرمایا جنت دے وارث نے. اے وارث نے جنت جنوں دل کرے عطا کر دے. پتہ چلیا کہ زمین دنیا دی بھی فریدی ہے تے جنت دی زمین بھی فریدی ہے. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من
آوے اے ولیاں نو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے. بابا فرید رحمت اللہ علیہ کو ایک مائی آئی تے کہنے لگی حضور میری بیٹی دی شادی ہے تے میرے کو ایک دھیلا بھی نہیں پیسہ کوئی نہیں حضور تے بیٹی دی شادی دا دن بھی آ گیا. بابا جی نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لے کے آ. میں تمہیں دساں اس زمین دے کیویں وارث نے مائی مٹی دا ڈھیلا لے کے آئی. بابا جی نے تلی تے رکھ کے نا تے فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ. اس طرح کر کے نا تے مٹی دے ڈھیلے نو پھونک ماری تے آپ نے پکڑ کے وہ ڈھیلا مائی نو پکڑایا. آپ دے ہاتھ وچ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ وچ گیا تے سونے دا ڈھیلا. مائی جدو سونا لے کے گھر گئی تو انہیں ویکھیا بابے کلمہ پڑھ کے پھونک ماری مٹی دے سونا بنا دیتا. مائی نے گھر جا کے نا تے مٹی دا ڈھیر لا لیا. ساری رات کلمہ پڑھ پڑھ پھونکا مار دی گئی. سویرے اٹھ کے ویکھیا تے مٹی مٹی رہ گئی. تے آ کے بابا جی نو کہنے لگی وے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا. تو کلمہ پڑھ کے پھونک مارے تے مٹی دا سونا بنا دے. میں ساری رات کلمہ پڑھ کے پھونکا ماری مٹی مٹی رہی سونا نہیں بنی. سنو بابا جی دا جواب. آپ نے ارشاد فرمایا کہ کلمہ پڑھنا ہوئے تے زبان تے فرید دی چاہی دیئے. ہاں فرمایا کلمہ پڑھنا واسطے زبان فرید بھی ہونی چاہی دیئے. پر آپ نے فرمایا اسی کوئی اللہ دے ولی مٹی دا سونا بنان نہیں آئے. اسی نہیں کوئی مٹیاں دا سونا بنان آئے. فرمایا میں مٹی نو سونا بنا کے آن والی امت مصطفیٰ نو دسنا چاہنا کہ ولی دے قرب چاہوے تے مٹی سونا بن جاندی ہے. تے اے بندیا تیرا بھی وجود تے اسے مٹی دا ہی بنیا نا. اسے مٹی نالی تیرا وجود بنے. آ ولی دے قرب چاہ تیرے وجود جو ریت نکال کے تے مٹی نو گو کے تینو سونا بنا دے پھر تینو سونا بنا دے بے. اسی اس واسطے دنیا تے نہیں آئے کہ اسی مٹی نو سونا بنا دئیے. اسی انسان نو سونا بنان واسطے آئے ہیں. انہوں ہیرا بنانا انہوں تراش کے یہ اصلیت دسنا ہے کہ انسان تو ہے کی ہے. گرامی قدر حضرات ولی دا قرب انسان نو انسانیت عطا کر دیتا ہے. ادھر تے بحث کریے تو بے شمار دلائل بے شمار باتاں نے. قاری صاحب کہہ رہے ہیں آخر تے ماں دی عظمت دے حوالے نال کوئی ایک دو بات سنا دیو. میں ایک ہی بات عرض کر کے اجازت چاہوں. ماں کائنات دی ایک عظیم تے شفیق ہستی ہے. بیٹا جو سنا رہے ہیں سنو بیٹا. کدے غور کیتا جے کہ بچہ گرمیاں دوپہر ویلے سوتا ہوئے نا تے ماں اپنا پھٹیا پرانا تے گندا جا دوپٹہ بچے تے دے دے نا تے بچی نو انج لگدا جویں خدا دی رحمت چھاں کر دیتی. بندہ اپنی ہمسائی مائی نو کہندا کہ آ جڑی مائی ہے نا اے میری ماں ورگی ہے نا. او میری خالہ لگدی ہے میری ماں ورگی ہے. آ فلاں خاتون جڑی محلے دار ہے نا مائی صاحبہ اے میری ماں ورگی ہے. بندہ کسے بھی مائی نو ویکھ کے کہہ سکدا ہے میری ماں ورگی ہے. کدے ویکھیا جے کسی نے آکھیا ہوے میری ماں او مائی ورگی ہے نہیں نا. کسے دی ماں تے تیری ماں ورگی ہو سکتی ہے پر تیری ماں ورگی کسے دی ماں نہیں ہو سکتی. اپنی ماں ورگی کوئی ماں نہیں ہوندی. میں تے جدوں بھی ماں دا تذکرہ چھیڑیا میں 90 سال دے بابے نو بھی روندا ویکھیا. میں 6 سال دے بچے نو بھی اوویں روندا ویکھیا. انسان کسی بھی عمر دے حصے چ چلا جائے انہوں ماں دی اونجی لوڑ ہوندی ہے جویں چھوٹے جے بچے نو لوڑ ہوندی. ماما دیاں لوریاں تے ماما دیاں محبتاں تے شفقتاں سارے نو اوویں محسوس ہوندیاں نے جویں چھوٹے جے بچے نو ماں دی ضرورت ہوندی. سارا دن کندھے تے اٹھا کے کھڈان والے چاچے, سارا دن منہ چومن والیاں پھپھیاں, سارا دن شفقت نال کھڈان والی دادی تے دادا, سارا دن انگ رشتہ دار باپ کندھے تے اٹھا کے کھڈاوے. پر جدو ادھی رات ویلے وہی بچہ روندا ہے نا تے اس ویلے سارے کہندے نے ماں نو کہو اینو چپ کرائے. اس ویلے سارے کہندے نے ماں نو بلاؤ. ادھی رات ویلے جدو بچہ روندا ہے تے پھر اودے نال کوئی جاگدا ہے نا, اس ویلے باپ بھی کہندا ماں نو کہ اینو چپ کرا میں سونا ہے. اس ویلے بچہ جدو روندا ہے تے اودے نال ماں جاگدی ہے. سارے رشتے پیار والے ہوندے نے مگر اس ویلے صرف ماں جاگدی ہے. ماں کائنات دی ایسی شفیق ہستی ہے. میرے سیالکوٹ دے تاریخ دے اندر ایک بہت بڑے عالم گزرے نے, حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ.
بہت بڑے خطیب سن. آپ فرماندے ہوندے سن جدوں میں جلسیاں تے تقریر کرن واسطے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھدے نے, لوگ میرے نام دے نعرے لگاندے نے, اشتہاراں تے میرے نام نال القابات لکھدے نے. خطیب پاکستان, مقرر شیری لسان, مقرر شعلہ بیان, عالم نبیل, فاضل جلیل, شیخ الحدیث والقرآن, جامع العقول والمنقول, حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ. فرماندے نے اتنا لمبا لوگ میرا نام لکھدے, بڑی شفقتاں, بڑے القابات, پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنتی. فرماتے سن جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی. فرماتے نے جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھا تے میری ماں دی آواز آندی ہے, وے جوس بھائی آ گئے ہیں. نہیں سمجھے. باہر لوگ حضرت صاحب کہندے نے, حضور کہندے نے, ہاتھ چومدے نے, پر گھارے چ جیڑی ماں وڈیری تے ان پڑھ تے پینڈو ہے نا, اس ماں نو یوسف کہنا نہیں آتا, انہوں یوسفہ کہنا بھی نہیں آتا. وہ پینڈو جی ماں کہندی ہے, وے جوس با وے آ گئے. فرماتے سن ادھی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ہے, کلیجے ہی ٹھنڈ پا دیندی ہے. تینوں چیمہ, چٹھا, راجپوت, رانا صاحب, جٹ صاحب, پٹ صاحب, چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون, جڑا تیرے بچپن چ تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا, ایک بار یہ ماں ٹر گئی, پھر رات نو اٹھ اٹھ رویا کرے گا. کدے کوئی ماں ورگا بلاوے, کوئی اونج بلاوے جی میں ماں بلاندی ہے. اج ماں بلاوے تے بچہ کہندا اج ماں آکھے نا بیٹا گل سن, تے اج دے پتر کہندے نے اماں کی ہے چپ کر. اج ماواں نو ڈانٹ دے. ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آیا, تے اج دا پتر نے جو گھوری پا کے باپ ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا نہیں کتھوں آیا. اس گھر کو آگ لگ گئی, گھر کے چراغ سے. اج ماواں روندیاں تے باپ کر لاوندے. صاحب وارث صاحب بالکل اگلے دن ایک مائی وڈیری آئی تے کہن لگی اسی صاحب مینوں تعویذ لکھ دیو. میں کہیا ماں جی کدے واسطے؟ کہندی میرا پتر مینوں بلاندا ہی نہیں. یہ چتھرو آگے میں کتھوں لیا کے دیواں ماں تینوں تعویذ. جڑا اج دی اولاد تے اج دے پتراں نو ماں پیو دا فرما بردار بنا دے, جنہاں تے قرآن تے رسول دے احکامات دا اثر نہ ہوے. اج ماواں روندیاں تے باپ کو بلاندے. اج ماں بولے تے پتر کہندا ماں چپ کر, تینوں نہیں پتا. او ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں. جڑے باپ نے تینوں انگلی پکڑ کے ٹرنا سکھایا, جو اس باپ نو تو بے وقوف انسان سمجھدا. پر پوچھو اس کو جی ماں ٹر گئی. مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چل دیوار نہ لگ کے رو رہے سن. کسی آکھیا مولوی جی چپ کر جو, صبر کرو, چلو چلی دا میلہ. ماں وڈے جی ٹر گئی. رو کے فرما دے ماں تے جانا ہی سی, رونا تے اس گلوں جوس با کون آکھیا کرے گا, کون جوس با آکھیا تے میرے کلیجے ٹھنڈ پاوے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما بانے اے ماما دے کلے سہ فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو آپے چپ کر جاندے. ایک دن حضور نے شادی نبات پڑھا, امام بیٹھی فرما دینے اس طرح میرے نبی سلام پھیرے نا. تے صحابہ نے ویکھیا حضور دیاں اکھاں چ چھم چھم اتھرو, انج اتھرواں دی کتاب جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نے, انج حضور دے اتھرو پہ گردے. عرض کی تھی سونے تیری ظلف دے کنڈل تو پتر قربان کر دیئے, تو کیوں رو میں محبوبہ؟ محبوب روندے نہیں نہ ویکھے جاندے. عرض کی تھی یا رسول اللہ کنے دکھ دیتا جی؟ حضور فرمان نو کوئی غم نہیں. عرض کی تھی سونے روندے کیوں؟ فرمایا مینوں میری ماں دی یاد پئی اوندی, اج مینوں میری ماں دی یاد آ رہی. آر پہ کھڑی رحمت اللہ علیہ فرماتے نے باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی تے ماواں باج محمد
بخشاؤ کہ کون کرے رکھوالی۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکل رہے آؤ، سرکار روندے روندے کعبے چ آ گئے، سارا دن کعبے وال ویکھ کے روندے رہے۔ ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی، فرماندے نے رونی کیوں ہے؟ نوکرانی کہن لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بہ کے پہ روندا سی۔ چاچے نے پوچھا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں، امیر حمزہ دا خون کھولیا، کھانا بھی نہیں کھاتا، جا کے ابو جہل دے سر چ کمان ماری، اودا سر پھاڑ کے کعبے چ آ گئے۔ کملی والے نو بادواں تو پھڑ کے سینے نہ لگایا، کہندے نے سونے چپ کر جاؤ، میں تیرا بدلہ لے آیا ہوں۔ میرے آقا نے چاچے دے باز چھڑاواں دیتے، فرمایا چھڑ دے، میرا کوئی چاچا نہیں، اج میرا کوئی بابا نہیں، اج کدے میرا باپ زندہ ہوندا ہو، لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے، اج کدے میری ماں زندہ ہوندی انج دیوانہ نہ لگ کے نہ روندا ہو، اپنی ماں دی گودی چ رو لیندا، پر میں کی کراں، اج میرا باپ بھی کوئی نہیں، اج میری ماں بھی کوئی نہیں، ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی۔ میرے آقا نے عشاء دی نماز پڑھائی تے حضور نے فرمایا صحابہ جب میں میری ماں دی یاد آ رہی، فرمایا جب میرا دل کرتا میری ماں آ میرے حجرے چ بیٹھی ہو، میں اس مصلی تے مسجد نبی دے مصلی تے عشاء دی نماز پڑھدا ہوں، میں سورہ فاتحہ بھی پڑھ چکا ہوں تے نبی کریم نے فرمایا اچانک حجرے چ میری ماں دی آواز آوے، پتر محمد میری گل تے سن جا، تہاڈی ماں بلاوے تسی تے بولتے نہیں نا، پر جدا کلمہ پڑھے ہو، نبی نے فرمایا کدے میری ماں بلاوے نا، میری امی دی آواز آوے پتر محمد میری گل سن جا، فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں، میری خواہش تے تمنا ہے کہ میری ماں بلاوے، میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ اے ماں دا مرتبہ تے مقام ایک علیحدہ عنوان ہے، کئی گھنٹے چاہیے دن میں ماں دی عظمت دے حوالے نال پھر کدے آیت عرض کراں گا۔ قاری صاحب دی وارثات دی فرمائش تے اللہ تبارک و تعالی میری تہاڈی حاضری قبول فرمائے جی، اللہ تعالی انہاں دے درجات دی بلند فرمائے۔ اچھا بعد اچھتے میں گل کرنا بھئی، اللہ تعالی حاضری قبول فرمائے، آنا جانا قبول فرما کے قاری وارث علی صاحب دی والدہ دے اللہ درجات دی بلندی فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔